ہوئے رب قادر مطلق ہر شے تے چڑیوں تو باز مراقت دے رب قادر مطلق ہر شے تے چڑیوں تو باز مراقت دے رب عاجز تے بے کس دیوی سن ہر جاندے دعا سکدے جدو رب نے خود ازمایا گا کہ صبر خلیل بکھایا گا جدو رب نے خود ازمایا گا کہ صبر خلیل بکھایا گا انہیں اگ نو بھی کر گلزار دیتا جی بچاوے تے آپ بچا سکدے انہیں اگ نو بھی کر گلزار دیتا جی بچاوے تے آپ بچا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیوں تو بعد مراقت دے نمرود لائن دے نال بیتی کمی لنگڑے مچھر کمال کیتی نمرود لائن دے نال بیتی کمی لنگڑے مچھر کمال کیتی او دا سار اپنا تے جتی اپنی او دا سار اپنا تے جتی اپنی ہتھی اپنے آپ مراقت دے تکبیر مسئلہ کیا کرے حدیث عظمت صحابہ شان مصطفیٰ عظمت صحابہ حاجت روا مشکل کشا اے خدا حاجت روا مشکل کشا اے خدا آپ بیلی اب تجھے ایتھے ہی آگے بہ جاتے تھے جو تو ٹور کے ہوں تھے پاڑے رنگے بندے دے لاگے ہونے چاہیے تھے کیوں جی ہوئے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو بعد مراقت دے نمرود لائن دے نال بیتی کمی لنگڑے مچھر کمال کیتی او دا سار اپنا تے جتی اپنی او دا سار اپنا تے جتی اپنی ہتھی اپنے آپ مراقت دے الذی خلق الموت وال